مدینے دے تاجدار نگاہ کرم فرما رہے نے حضرات تسی تے آج پہ جاگ دے ہو نا خواجہ غلام فرید ساری رات لوگ سوندے نے جاگ کے فریاداں کر دیں گزرتی ہر روز عرضی پیش کر دینے عرض کر دینے ایک بار لنگیا ساڑی تو جاتے داریاں کرے سا سکاں لہا کے یا رسول اللہ کرم نوازی فرماؤ کدی غلام فرید دی کلی نو بھی رنگ لاؤ اللہ اللہ آقا تسا رحمت للعالمین ہو تو اڈیاں جوڑیاں نو عرش چمدہ ہے پر سونیا تسا علیمہ دی کلی ککھالی کلی نو وسایا ہے تے غلام فرید نو بھی آسان لگ پئیاں اللہ کدی مہربانی فرماؤ میرے گھر بھی قدم رنجا فرماؤ سونیا جدوں تسی آؤ گے دل وچ بڑے ارمان نے بڑیاں آرزوان دی حسرتاں نے بڑے چاہ نے یا رسول اللہ میں کی کرانگا پھل پان مصری لاچیاں منگے سا اتر گلاب مل مل دھوے سا مہندی لوے سا سہرے پوے سا کول بلے سا بن را بنا مرشد جدوں ویڑے آمدا ہے نا تے مرید دی خوشی دے انتہا نہیں ہوندی اللہ پھلاں دے ہار تے قالین وچھائے جا رہے نے تے تمام تے انتظام ذرا سوچو جدوں نبیاں دا پیر آ جائے اللہ اللہ انبیاء دا تاجدار آ جائے یا رسول اللہ میں کی کراں گا سونیاں پھر راتی میں سونا نہیں آقا میں کی کراں گا تسی آرام کرنا ہے دہ وچ پویساں سہ میں جوڑے ہاتھ نہ رکھ سا رسدہ جو توڑے اللہ یا رسول اللہ بی بی زلیخہ دن حضرت یوسف علیہ السلام نے 2 جوڑے پیش کر دیا سر میں 2 نہیں 100 پیش کروں گا ہاتھ نہ رکھ سا رسدہ جو توڑے جدو رات ہوئے گی آپ آرام کرنا راتی سمیسا دے دے مروڑے غلام فرید راتی سون کے نہیں گزارے گا تو اڈے پیر دبائے گا اللہ راتی سمیسا دے دے مروڑے کھیر پلے سا نندروں اٹھا کے جدوں بیدار ہو گے پھر دودھ پیش کرانگا یا رسول